کوشش کرو سارے مل کے صلوات کرو. لا صلی اللہ محمد. صلوات پڑھن دے ثواب اس بندے نوں تے جڑا پڑھے جڑا چپ رہے نہیں تو کوشش کرو سارے صلوات کرو. لا صلی اللہ. ناظم کائنات وارث امام زمان دی امن تے بلند صلوات تیرا وقف فرما. لا صلی اللہ. دعائے مالک تو رجوع آیا قبول فرما پر چاچے جان والا دی پھوڑی وچھائی سامو نگار دی ڈپٹی بارہویں سرکار پاک دربار وچ قبول فرما. جتنے بیمار ہیں مالک صحت عطا فرما. جتنی جھولیاں اولاد وسک دے ہیں مالک خیاتیاں والے وارث عطا فرما. لکھن دی دعا سارے وارث دے ظہور وچ تاجیل فرما. حکم دی تعمیل ضروری ہے, حاضری ضروری ہے. میں اشرا کھڑ کے نہیں پڑھنا, میں حاضر تو حاضر ہوں. ایک ستر ایک وین تو جی راضی راس ہو. ایک ایسی سلوات پڑھو جتنا ذہن جو حسین بولن دے. سفر دا بسم اللہ میرے بادشاہ میرے باپ تشریف لائے بسم اللہ. میرے پیو دے سفر دا جگ چاچا تے تحریر دا رنگ بدلا نہیں لکھ پیو میرے ستر پڑھدا پوچھو
تری خدو میں ٹھیک ہے جے دی کے لکھی اس اٹھ باندھے بیٹھے جے ادرات لکھی اس علی دی ادیاں دے اٹھ اٹھے واہ واہ بسم اتنی دیر لگنی بسم اللہ کرا گھنٹے پڑھنا ذاکر نہیں ہوندی جن بندے آئے کیتی دو گلاں تیاری چ ایک جت دی اچھاوی رجب نو دین بچاون اللہ بیڑا ٹریا شک اسی جی نہیں یا ان چاکھاں جو علی دی اندھیاں دے جنازے ٹرے رومن دا پتہ لگنا قبر جدا ہولے ہولے والا سی پیار نال پچھائے ملی اندھیاں کو روندا رہے بڑی روانی تے بابے نو سن دعا کر چھوڑی دینا دے قدمہ تے ہتھ لا کے کوین کرے نا دربار چو واپس ولنگ دے امام جے سب تو پہلے پوچھن دی کوشش کیتی او دا نام جناب عبداللہ ادن مولا کے وعدہ کیتن اتنا ہی میں پڑھنے راضی راسوں سیدہ دا وعدہ کرایا جو وطن چھوڑے سام ادن مولا تے تو ادن نال کون ویسی فرمائے میرے نال میرا عباس ویسی بسم اللہ کرا مولا بے شک لے ونجو تری کمر دا زور فرمائے میرے نال میرا اکبر ویسی تری ہائے دی قسم مولا بے شک لے ونجو تساں ویکھو نہیں تو کو نظر نہیں آندی کیڑا ماتمی جدی آئے نہ نکل سی فرمائے میرے نال میرا قاسم ویسی مولا بے شک لے ونجو تری بھرا دی نشانی چلو شیعہ نہ ونجے بندے دی ہن آئے نہ نکل سیدہ دے میرے نال میرا اصغر ویسی ادھر مولا اصغر او تا حل ستا رہنی ہے دے سیدہ دے میرے نال اصغر دی امائی وجنائے دیواؤں تے ٹکر مار کیا دے مولا پردادار تے صفا آئے دی بھی قیمت سیدہ دے میرے نال علی اکبر دی امائی وجنائے سیدہ دے جگر سمال میرے نال میری خالی جولی علی بیڑی وجنائے جیدہ سینہ دکھے بنا ماتم نہ کرے جیدہ روینے زندگی دے نہیں پتا اللہ گوائے ماتمی زادہ رہا عبداللہ عشقر گئے نوکرہ تلیہ ملیہ سیادہ دے اپنے آپنو سبا اور جگر دے ہاتھ رکھ کے میری اگلی گر سونا اگر تے اجازت دیتی میری آلی آئی دار ہو جائے آدھے ہوا زمانہ آگیا ہے جن جے بار چاچا علی آدھا او کوئی ویلا اڑے مجی بھی مرحبا بسم اللہ کرتا شلا اپنے روح نہ کرائی آئے نہ کرو بسم اللہ کرائی تھوں بیمار ہو جناب عبداللہ سیدہ بستر بیماری تے آئے نہ بابا جی آخری دو منٹ تو نے قدمہ تے اتلاو کے وہن کرے نہ شبیر دروازے تے آئے نہ ماتمی دروازے تے ہاتھ رکھیا ہے دروازہ بھاری نظر ہے سیدہ دے کون ہے تو والے اب یا کون ہوئی تیری آتی بھائی والے نہ بی بی آدھی جیڑے لے دے دربار گئے ہو میں دروازے تے کھڑی ہاں بسم اللہ کرام ہی کا منظر قرآن کر دعا قبول ہو میں ممبر چھوڑا شبیر اندر آئے بی بی آدھی شبیر دربار کیوں بلایا میں ہاتھ کھول دلائے باتا واسطے میں سیدہ دے آلیہ لانتی آدھے بیت گاری اور وطن چھوڑ پھر آدھے غلط مائن پا کیا دیئے میں سمجھیا آسا وصلے پایا تیسا دے اجڑا ندیئے رت دورے جے آگئیے غربات میرا جانوی رون کر خوش تھی کے سونا رو بیٹھے بی بی آدھے تے وجنے میں نال رہی وجنے سیدہ دے تیرے بغیر میرا مشن دور ہے ممبر دی قسم ہے سیدہ دے باقی شریعت جتنے تے تنوار سجادت نہ دے بے میں نال نہیں لے جا سکتا رو کیا دیے شبیر میں تیری درائے گھنٹے درواز دے انتظار کی دیئے تو چاند میں دروازہ پہ کرے دیئے جے یادت نہ ملی تو تیرا کافر کرسی نال میرا جنا بسم اللہ کرا جڑا بندہ وہم کر کر اولا پہ ہے میں نو علی دی عزت قسم پہ کی حویلی چھتر ساور گھر جاؤ کے سارا بھراوانی بھیل مچی دبائے گئی ہے دیا رو دیا یا کول ہے یا نا یہ بابا عرب در عیسوں سے گھر تو ساڑی مائی نہیں ہے عبداللہ در پہ ترو کے آدھے آئے نصبی پاک و ملے
கேட்டு கே